اور میرے برادر میرے محترم اے 2-3 سال ہو چلے نے ہر سال رمضان پان تو پہلا پابندیاں لگ جاندیاں نے مسجداں بند کرن دے پلان کیتی جاندی ہے پر تو رب کولوں نہیں ڈریا رب وال لوٹ کر کے نہیں آیا بے حیائی نہیں چھڈی شراباں نہیں چھڈیاں 2 نمبریاں نہیں چھڈیاں اتوں تک کہ 2-3 مہینے واسطے حرم کھلی ہے دوبارہ او دے دروازے بند کیتے جار سارا سال گزار دیتا جاندے تے جدوں رب نو راضی کرن دا مہینہ آندا ہے تے مسجداں تے پابندیاں دیاں تیاریاں شروع ہو رہیاں نے میرے بھائی رب دے در تو دور کرن دیاں کوششاں کیتیاں جا رہیاں نے اور رب کولوں ڈر جا معافی منگ لے لوٹا رب دے ول لوٹا اے وی تے قضا ہے کہ اللہ نے ساڈے واسطے اپنے گھر دے دروازے بند کر دیتے نے اے وی تے اللہ دی طرف ایک امتحان ہے نا دل تڑپ دے بیت اللہ ویکھن جیب دے اندر لوگاں دے کول پیسے بھی موجود نے لیکن جا سکدے نہیں جا سکتے آؤ لوٹ آؤ یہ چھوٹیاں چھوٹیاں سزاواں دے کے اللہ اپنی طرف بلانا چاہتا ہے یہ چھوٹے چھوٹے دکھ دے کے اے غربت دا طوفان مہنگائی دا طوفان بے روزگاری دا طوفان ڈالر دا مہنگا ہونا پاکستان دی معیشت غیر مستحکم ہونا اس باب دا پیغام ہے وَلَنُذِيقَنَّهُم مِّنْ عَذَابِ الْأَدْنَىٰ دُونَ الْعَذَابِ الْأَكْبَرِ لَعَلَّهُمْ يَرْجِعُونَ مہنگائی والوے کئی رب والا ڈو غربت والوے کئی رب والا ڈو وہ قتل و غارت تے بم دھماکے دوبارہ شروع ہو گیا نے اے خلات ویکھ کر کئی رب والا اٹھاؤ اللہ فرماندے نو میرے بندیو میں تانوں دنیا تے عذاب اس واسطے دینا وا تاکہ دنیا دا عذاب چھوٹا ہے تانوں قیامت دے بڑے عذاب تو بچا لواں والا نذیقنہم من عذاب الادنی دون العذاب الاکبر اللہ فرماندے نے چھوٹیاں چھوٹیاں سزاواں دے کے چھوٹے چھوٹے دکھ دے کے چھوٹیاں چھوٹیاں پریشانیاں دے کے تانوں میں اپنے وال بلانا چاہنا وا تانوں اپنے دروازے تے لے آنا چاہنا وا والا نذیقنہم من عذاب الادنی دون العذاب الاکبر لعلہم یرجعون شراباں پین والا واپس میرے در تے آ جائے زنا کر والا دوبارہ میرے دروازے تے آ جائے میریاں نعمتاں کھا کے مستیاں کر والا دوبارہ میرے دروازے تے لوٹ آئے چھوٹیاں چھوٹیاں سزاواں چھوٹے چھوٹے عذاب دے کر کے میں تانوں آزمانا چاہنا وا میرے بندے میرے وال لوٹ دینے کے نہیں میرے وال رجوع کر دینے کے نہیں میرے پیغمبر دے خطاں تے نبی پاک دا 18 مہینیاں دا بیٹا ابراہیم جدائیاں دے گیا ہے تے میرے پیغمبر دیاں کھان ڈول پیاں تے کفیت کیے حضرت عبد الرحمن فرماندے نے سونے روئی جا رہے جے سونے روئی جا رہے جے میرے پیغمبر فرماندے عبد الرحمن رحمت دیاں سنے اے رحمت دیاں سنے مطلب محبت دیاں سنے اے باپ دے پیار دیاں سنے اے باپ دی محبت دیاں سنے تے نبی پاک روئے آپ فرماندے نے ان العین تدمع والقلب یحزن میرے پیغمبر فرماندے نے بیٹا ابراہیم تیری جدائی دے اندر اکھاں روندیاں پیاں نے میرے بیٹا ابراہیم تیری جدائی دے اندر تیرا باپ پریشان ہے تیری جدائی نے تیرے باپ نو پریشان ہون تے مجبور کر دیتا ہے لیکن پترا تیری جدائی دے اندر میں او کوئی جملے کواں گا جدے نال میرا رب راضی ہو جائے انا للہ و انا الیہ راجعون میرے پیغمبر نے دکھ دے موقع تے پریشانی دے موقع تے صبر دا پیغام دیتا امت نو یہ دا ترجمہ پنجابی دے اندر انج بندا ہے اے منیے رب دی رضا بس جان دا خدا منیے رب دی رضا بس جان دا خدا نہیں کسے نو پتا کل کی گھومن گھر دی تو بیوی گو کر جے سجدہ نہ کریں گی بدن وچ میخاں مارا سختیاں جریں گی سولی چڑھاواں ایویں تڑپتی مریں گی
کسے نے چھڑانا تینوں نہیں آسیہ کیا میں نہیں شرک کماونا نال کفارا میں نہیں دوزخ نو جاونا کر لے تو مرضی جنہ دکھ پہنچاونا جان دا خوف مینوں نہیں بی بی نے اج رب نال کالاں ملا لیاں نے یار کس درد نال حضرت آسیہ نے رب نو پکاریا ہوئے گا کس دکھ نال حضرت آسیہ نے رب نو پکاریا ہوئے گا اللہ سونیا ہن میں انہاں دیاں تکلیفاں تو تنگ آ گئیاں اللہ میں انہاں دیاں تکلیفاں تو پریشان ہو گئیاں ہن مینوں اپنے کول بلا لے اپنے گاں مینوں جنت دے اندر جگہ عطا کر دے مفسرین لکھ دے نے انہاں پتھر گرا کر کے سیدہ آسیہ نو شہید کرنا سی اللہ تعالی پتھر گرام تو پہلے ہی حضرت آسیہ دی روح نو جناب بلا لی اپنے کول اللہ اکبر تے رب نے سارے پردے گھٹا کر کے بی بی آسیہ نو دنیا دے اندر ہی جنت وچ انہاں دا محل وکھا چھڈیا ہے بسم اللہ الرحمن عسى أن تكرهوا شيئا وهو خير لكم وعسى أن تحبوا شيئا وهو شر لكم والله يعلم وأنتم لا کر غور تو ہاتھ دیاں انگلیاں تے انہاں اندر فرق ضرور ہے انج فرق ساری دنیا وچ کوئی جابر تے کوئی مجبور تے کوئی تنگ تن دیاں کپڑیاں تو کوئی تنگ تن دیاں کپڑیاں تو تے کوئی کھا کھا کے مغرور اس بات نو یاد رکھ تو ساجدی ہر ایک نے مرنا ضرور تے کوئی بن گیا رونق پکھیاں دی کوئی چھوڑ کے شیش محل چلیا کوئی بن گیا رونق پکھیاں دی کوئی چھوڑ کے شیش محل چلیا کوئی پڑیا ناز تے نخریاں وچ کوئی ریت گرم تے تھل چلیا تے کوئی پڑیا ناز تے نخریاں وچ کوئی ریت گرم تے تھل چلیا کوئی بھول گیا مقصد آمن دا کوئی کر کے مقصد حل چلیا اتے ہر کوئی فرید مسافر ہے کوئی اج چلیا کوئی کل چلیا ہر قسم دی حمد و ثنا تعریفات
کبریائی بڑائی تنہائی شہنشاہی بادشاہی اللہ وحدہ لا شریک دی ذات پاک واسطے خاص ہے۔ درود و سلام سیدنا و امامنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے زیوکار معزز سامعین و سامعات بزرگوں بھائیوں نوجوان ساتھیوں واجب الاحترام معززات مکرمات پردہ نشین روحانی اسلامی ماں اور بہنوں، اللہ رب العالمین دی بارگاہ دے اندر التجا ہے پروردگار عالم ساڈا ساریاں دا اڈدا اس مقام تے جمع ہونا، خطبہ جمعہ سننا سنانا مالک کائنات اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما کے ساڑھے ساریاں واسطے ہدایت اور نجات دا سبب بنائے۔ جو میں بیان کراں اللہ تعالیٰ شرع صدر فرمائے، کتاب و سنت دے مطابق حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے۔ ایسا بھی کوئی دی کٹا دے، ماسٹر والی ہم تھوڑا کھول دے۔ زیوکار معزز سامعین و سامعات، مسلمان مومن اور بے دین کافر دی زندگی دے اندر بڑا فرق ہے۔ مومن دی زندگی دے اندر دکھ تکلیف پریشانی مسائب آندے نے تے مومن انہاں پریشانیاں تے دکھاں تے مسائب دے اندر صبر کر دے، اس صبر دے بدلے دے اندر اللہ تعالیٰ انہوں اجر عطا کر دے۔ بے دین کافر بندہ او دے واسطے اے دکھ تکلیفاں پریشانیاں او صبر کرے پاویں نہ کرے او دے بدلے دے اندر انہوں کچھ ملنا۔ مومن واسطے ایک اللہ تعالیٰ دی خاص عنایت ہے، اور اللہ تعالیٰ یا تے اپنے بندیاں دے گناہاں دی سزا دنیا تے دکھاں دی شکل دے اندر دے چھڑ دے، تے یا پھر بندہ جتنا اللہ تعالیٰ دا پیارا اور قریبی ہوندے اللہ تعالیٰ اس قدر اپنے بندے دا امتحان لیندے ازمائشاں دے اندر ڈال کر کے۔ اور کائنات دا رب لا یکلف اللہ نفسا الا وسعہا، اپنے بندے دی طاقت تو ود کے انہوں امتحان دے اندر ڈال دا۔ اس حوالے نال سیدنا حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہ فرماندے نے کہ اللہ تعالیٰ اپنے پیارے انہوں ازماندہ ہے خیر دے نال وی تے شر دے نال وی، مشکلات دے نال وی آسانیاں دے نال وی، دولت دے کے بھی ازماندے اور تنگی دے کے فقیری دے کے بھی ازماندے۔ اللہ تعالیٰ اپنے بندیاں نو ہدایت دے کے بھی ازماندے تے کئی ایسے نے جنہاں نو ہدایت تو دور کر کے ازماندے۔ اے میرے اللہ تعالیٰ دی مرضی تے مومن دا دکھاں دے وقت مصیبت دے وقت پریشانیاں دے وقت غم دی حالت دے اندر عالم کی ہونا چاہیے، کفیت کی ہونی چاہیے دنیا دے مسائب اور دکھ اور مومن دی کفیت۔ اس حوالے نال انشاءاللہ اٹھ دے خطبہ جمعہ دے اندر چند گزارشات کرن دی کوشش کراں گا۔ دعا کرنا اللہ تعالیٰ شرع صدر فرمائے، کتاب و سنت دے مطابق میں نو حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے۔ کئی چیزیں ایسی ہوندیاں نہیں جڑیاں بندے نو بظاہر نہ ملن، بندے نو افسوس بڑا ہوندے، لیکن او دے اندر اس بندے واسطے رب دی طرفوں بہتری ہوندی۔ کئی چیزاں ایسی ہوندیاں نہیں جڑیاں بندے نو مل جان تے اللہ دی طرفوں ہو سکدے او دے اندر بہتری نہ ہوئی، تے اللہ تعالیٰ اپنے بندے واسطے اس چیز دا انتخاب کر دے جڑی بندے واسطے
بہتر ہوئی۔ اللہ تعالی نے سورہ بقرہ دے اندر اعلان فرمایا، جڑی آیا مبارکہ میں خطبے دے اندر تلاوت کیتی ہے، اللہ دا قرآن سننا اور اپنا ایمان تازہ کرنا۔ حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم، اللہ تعالیٰ نے نبی پاک علیہ السلام دے سینہ پاک تے قرآن پاک نازل فرمایا۔ اللہ فرماندے نے آسان تکرہوا شیئا وَهُوَ خَيْرٌ لَكُمْ وَعَسَىٰ أَن تُحِبُّوا شَيْئًا وَهُوَ شَرٌّ لَكُمْ وَاللَّهُ يَعْلَمُ وَأَنْتُمْ لَا تَعْلَمُونَ۔ فرمایا میرے بندیو، جس چیز نو تسی نا پسند کر دیو، جڑی چیز تانوں ناگوار گزر دیے، ہو سکدے وَهُوَ خَيْرٌ لَكُمْ، او تواڈے واسطے بہتر ہوے۔ مثلا بندہ کاروبار کرنا چاہندا ہے لیکن کر نہیں سکیا، ہو سکتا ہے بندے واسطے بہتری ہوئے۔ بندہ کتے رشتہ داری کرنا چاہندے لیکن ہو نہیں سکی، ہو سکتے بندے واسطے بہتری ہوئے۔ اسی طرح بڑیاں ساریاں مثالاں، جڑی چیز بندہ نا پسند کردا ہے تے بندے نو مل جاندی ہے۔ ایک جگہ تے بندہ رشتہ نہیں کرنا چاہندا، رشتہ ہو جاندا ہے، ہو سکدے اس رشتے دے اندر بہتری ہوئے۔ بندہ کاروبار کرنا چاہندا ہے، وہ کاروبار نہیں چاہندا کہ کاروبار میں کراں لیکن پھر بھی کر لیندے، ہو سکدے او دے اندر بہتری ہوئے۔ رات کوئی قدم ایسا جڑا بندہ نہیں اٹھانا چاہندا لیکن اٹھا لیندے، ہو سکتے ہو دے اندر بہتری ہوئے۔ اس واسطے اللہ تعالی نے فرمایا عسیٰ ان تکرہوا شیئا وَهُوَ خَيْرٌ لَكُمْ وَعَسَىٰ ان تُحِبُّوا شیئا وَهُوَ شَرٌ لَكُمْ۔ فرمایا کئی چیزیں ایسیاں نے جڑیاں تانوں پسند نے، ہو سکتا ہے تواڈے واسطے تکلیف دے ہون، ہو سکتا ہے تواڈے واسطے پریشانی دا سبب بن جان، کیونکہ غیب دا علم تے اللہ جان دے۔ واللہ یعلم وَأَنْتُمْ لَا تَعْلَمُونَ۔ فرمایا اللہ تعالیٰ جان دے تے تسی جان دے، رب نو پتہ ہے خیر کدے اندر ہے، شر کدے اندر ہے۔ اس واسطے میرے برادر میرے محترم، کو دکھ آئے، کو تکلیف آئے، کو پریشانی آئے، وہ دیتے صبر دا مظاہرہ کرنے، اللہ دی طرف امتحان آئے، ازمائش آئے، وہ ویلا نہیں کرنا بلکہ صبر کرنا ہے، اور اس بات دا یقین رکھنا ہے جو خندہ ہے اللہ دی طرف خندہ ہے۔ سیدنا حضرت یعقوب علیہ السلام اپنے بیٹیاں نو روانہ کر لگے نکے نام تو مصر وال، توجہ کرنا تے باپ دے دل دی خواہش ہوندی ہے میرے بیٹیاں تے بری نظر نہ پوے، باپ دے دل دیاں تمناواں میری اولاد کو بری نظر نہ ویکھے۔ میرے حضرت یعقوب علیہ السلام دے بیٹے چنگے جوان خوبصورت حسن و جمال والے جدو روانہ کیتا، اللہ دے قرآن نے نقشہ بیان کیتا۔ اللہ فرماندے نے وقال یا بنیا لا تدخلوا من باب واحد وادخلوا من ابواب متفرقہ وما اللہ من شیء ان الحکم الا للہ۔ بیٹیاں نو روانہ کر دیتا ہے، بیٹیو جا رہے ہو مصر وال جا رہے ہو، تے اس شہر دے اندر کسے محل دے اندر کسے مکان دے اندر داخل ہونے تے بیٹا ایک دروازے جندروں داخل نہیں ہونا۔ مفسرین لکھ دینے دی وجہ وے حضرت یعقوب علیہ السلام نے اپنے بیٹیاں نو کہا بیٹا الگ الگ دروازے اندروں داخل ہونے، وہ دی وجہ کیتے توانوں نظر نہ لگ دے، بری نظر تو بچان واسطے اللہ دے پیغمبر نے اپنے بیٹیاں دی تربیت کی تھی، اصلاح کی تھی، تے نال عقیدہ بھی بیان کر
دیتا ہے، مینوں تانوں سمجھا دیتا ہے۔ حضرت یعقوب علیہ السلام فرماندے نے بیٹیو یہ تے میری تجوید ہے کہ تسی الگ الگ دروازے اندروں داخل ہونے، لیکن اگر اللہ دی طرفوں کو پریشانی لکھی ہوئی ہے، اللہ دی طرفوں کو دکھ لکھے ہے، کوئی تکلیف لکھی ہوئی ہے، وما اغنی عنکم من اللہ من شیء، بیٹیو میں تانوں کو نفع نہیں پہنچا سکدا، میں تانوں کو فائدہ نہیں پہنچا سکدا، اگر رب دی طرفوں کوئی امتحان لکھیا تے او کر کے رہے گا، ان الحکم الا للہ، حکم چل دے تے کدا اللہ دا چل دے، حکم چل دے تے اللہ دا چل دے۔ اس واسطے رات ایمان بنا لینا چاہیے، احتیاطی تدابیر استعمال کرنیاں چاہیے، اختیار کرنیاں چاہیے نے، لیکن ایمان رکھنا چاہیے۔ دکھ آندا ہے، تکلیف آندی ہے تے اللہ دی طرف آندی ہے، کیونکہ اللہ تعالی نے واضح طور تے اپنے قرآن پاک دے اندر اعلان فرمایا، اللہ فرماندے نے وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الخوف والجوع ونقص من الاموال والانفس والثمرات وبشر الصابرين الذين اذا اصابتهم مصیبہ قالوا انا للہ وانا الیہ راجعون، علیہم صلوات من ربہم ورحمہ واولئک هم المہتدون۔ فرمایا میں اپنے بندیاں نو ازماواں گا، ضرور ازماواں گا، تے انہاں نو ازماواں گا جڑے میرے بندے نے والا نبلونکم بشیء من الخوف، ڈرا کر کے ازماواں گا، والا نبلونکم بشیء من الخوف۔ اے ماڑا بندہ مسلمان ہو گیا، کلمہ پڑھ لے، ایماندار ہو گیا، مومن ہو گیا، اللہ اکبر، اللہ دے رشتے داراں ٹکر لے بیٹھا ہے، سامنے انہاں دا ساریاں دا ڈر خوف ہے، ایک اللہ مومن بن گیا ہے۔ اللہ فرماتے نے میں ویکھنا چاہنا میرا مومن بندہ اس حالت دے اندر رشتے داری ویکھ دے یا میری محبت ویکھ دے، خوف پیدا کر کے میں زمانہ وا سامنے جناب لشکر ہے، ایک پاسے 313 نے، ایک پاسے غدار ہے، یہ 313 اس لشکر تو ڈر دے نے یا میرے کو ڈر دے نے۔ والا نبلونکم بشیء من الخوف والجوع، فرمایا میں اپنے بندیاں نو زمانہ بھوک دے کے، میں اپنے بندیاں نو زمانہ بھوک دے کے، اللہ اکبر، ایک وقت ہوندے بندہ لکھاں دے اندر کھیلن والا، ایک وقت ہوندے بندے کولے گاڑیاں، بندے دے کولے جناب پیسہ، بندے دے کولے شہرت تے دولت دے، پھر وقت آ جاندے دو ڈنگ دی روٹی تو بھی بندہ تنگ ہو جاندے۔ اللہ فرماتے نے میں ویکھنا چاہنا جدوں میں نعمتاں دتیاں اودوں کی کردا سی تے جدوں میں بھوک دتی ہے اودوں کی کردا ہے۔ والا نبلونکم بشیء من الخوف والجوع ونقص من الاموال، فرمایا مال دی کمی دے کے، مال دی کمی دے کے میں ازمانا، کدی بھوک دے کے رب ازماندا ہے، کدی مال دی کمی دے کے ازماندا ہے، کدی کائنات دے لوگو رب پھلاں دیاں کمیاں دے کے ازماندا ہے۔ تے اللہ تعالی نے سارے امتحانات تے ازمائشاں دا تجربہ کرن دے بعد فرمایا وبشر الصابرین، جڑا بندہ ان آزمائشاں دے اندر صبر کر دے انہاں واسطے خوشخبریاں نے، تے نال ہی اللہ تعالی نے مومن دی کیفیت بھی بیان کر دیتی۔ اللہ فرماندے نے الذین اذا اصابتهم مصیبہ، جدوں میرے مومن بندیاں نو، میرے پیاریاں نو کو دکھ آندا ہے، کو تکلیف آندی ہے تے کہندے کی نے قالو انا للہ
راجعون اسی بھی رب دے سانو اس رب نے بھیجیا اسی بھی رب دے تے فیصلے بھی او دے رب دے اسی اپنے رب دے فیصلیاں تے راضیاں تے اس رب وال لوٹ کر کے جانے اللہ فرماندے نے مینوں میرے بندیاں دا صبر مینوں میرے بندیاں دا دکھاں تے صبر مصائب تے صبر پریشانیاں تے صبر ایڈا چنگا لگ دے اس زمین تے چل دے پھردے نے اولائک علیہم صلوات من ربہم ورحمہ میں آسماناں تے نہ تے اپنی رحمتاں دا نزول کرنا واولائک هم المہتدون اے وہ لوگ نے ہدایت یافتہ اس من دے اندر میں نبی پاک دا ایک واقعہ بیان کرنا چاہنا میرے تواڈے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے الصلوۃ والسلام دی بیٹی دا بیٹا بیمار ہو گیا رحمت کائنات علیہ الصلوۃ والسلام تک پیغام آئے سونیا تواڈی بیٹی تانوں بلاندی پئی ہے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے میری بیٹی نوں جا کے پیغام دے دیو ان للہ ما اخذ ولہ ما آتا وکل شیء عنده باجل مسمى فلتصبر ولتحتسب نبی پاک فرماندے نے اس رب دا مال ہے اس رب نے دتا ہے اونے واپس لے لینے تے ہر ایک بندے دا ایک وقت مقرر ہے اونے دنیا چھڑ کے چلا جانے تے اللہ دی رضا دی خاطر صبر کرنا ہے تے رب دے کولوں ثواب دی امید رکھنی ہے تو جو کرنا ہر کرنا دوبارہ میرے پیغمبر وال پیغام آئے سونیو تواڈی بیٹی اللہ دی قسم دے رہی ہے کہ ایک باری ضرور تشریف لے کر کے آؤ میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام تشریف لے کر کے آئے نے نبی پاک نے اپنے نواسے نو اپنیاں ہتھیلیاں تے اٹھا لیے تے رحمت کائنات دیاں کھنڈل پئیاں نے میرے پیغمبر رون لگ گئے نے اللہ اکبر لو بیٹیاں دے دکھ ماپیاں نو روا دیندے نے بچیاں دے دکھ ماپیاں نو روا دیندے نے تے کہن والا بڑی پیاری گل کردا ہے ماپے روندے نہیں اولاداں نے روان دیاں ماپے روندے نہیں اولاداں نے روان دیاں ماپے روندے نہیں اولاداں نے روان دیاں دکھ ساری دنیا نے چھوڑی وچ پاندیاں ماپے روندے نہیں اولاداں نے روان دیاں دکھ سکھ سہ کے ماپے بچیاں نو پال دے دکھ سکھ سہ کے ماپے بچیاں نو پال دے ماپے بڑھے ہوئے اج بچے نہیں سنبھال دے رو رو کے اکھیاں می رو رو کے اکھیاں می خشک ہو جاندیاں رو رو کے اکھیاں می خشک ہو جاندیاں ماپے روندے نہیں اولاداں نے روان دیاں اولاداں دا دکھ ماپیاں نو روا دیندا ہے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نو روندیاں صحابہ نے ویکھیا تے صحابہ کہندے نے سنیا تسی روندے پیو میرے پیغمبر فرماندے نے رحمت دے آنسو نے رحمت دے آنسو نے ایک اور روایت تواڈے سامنے رکھا میرے تواڈے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے الصلوۃ والسلام دے صحابی بیان کر دینے نبی پاک نے الصلوۃ والسلام اپنے کے صحابی حضرت سعد بن عبادہ رضی اللہ تعالی عنہ انہاں دی خبر لین واسطے گئے نے بیمار نے نال نبی پاک نے الصلوۃ والسلام دے صحابہ نے رحمت کائنات نے الصلوۃ والسلام جدوں حضرت سعد دے کول پہنچے نا کفیت ویکھی تے میرے پیغمبر نے الصلوۃ والسلام زارو کے تار رون لگ گئے نبی پاک نے الصلوۃ والسلام دیاں اکھاں وچوں آنسواں دیاں لڑیاں
لگ گئیاں. اتنے کو روئے نے نبی پاک اتنے کو روئے نے رحمت کائنات نو روندیاں ویکھ کر کے صحابہ نے بھی رونا شروع کر دیتا ہے. ایک صحابی کہن لگیا سونیا تسی روندے پے ہو. میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم فرماندے نے اکھاں دے رون تے دل دے پریشان ہون تے رب ناراض نہیں ہوندا. رب ناراض اودوں ہوندے جدوں زبان دے نال بول بولے جاندے نے. اکھاں دا رونا گناہ نہیں, دل دا پریشان ہونا گناہ نہیں. دل پریشان ہو جاندے جدوں کو پیارا جدائیاں دے جاندا ہے. باپ ٹر جے دل پریشان ہو جاندے, ماں ٹر جے دل پریشان ہو جاندے, ویر ٹر جان اکھاں جناب روندیاں نے, بڑا ٹر جان دوست یار ٹر جان اکھاں روندیاں نے, دل پریشان ہوندا ہے. نبی پاک نے فرمایا اے زبان تے بولنا دی وجہ کر کے سزا ملدی ہے, اس زبان دی وجہ کر کے رحم کیتا جاندا ہے. مطلب اے کہ دکھ دے موقع تے اکھاں رو پین, دل پریشان ہو جائے تے کوئی گناہ دی گل نہیں, اے بے صبری والی گل نہیں. جدوں زبان وچوں کو جملے بولے جاندے نے واویلا کیتا جاندے اودوں بے صبری ہوندی ہے. ایک اور مثال نبی پاک نے صلوات و سلام دی سیرت دی, میرے تواڈے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے صلوات و سلام اللہ تعالی نے 4 بیٹیاں تے 3 بیٹے عطا فرمائے. میرے پیغمبر دے 3 بیٹے بچپن دن اللہ نو پیارے ہوئے, بیٹیاں جوان ہوئیاں. نبی پاک نے 4 بیٹیاں دا نکاح کیتا. میرے پیغمبر صلوات و سلام دا سب تو چھوٹا بیٹا حضرت ابراہیم زندگی دی آخری جناب کھڑیاں دے اندر موت و حیات دی کشمکش دے اندر نبی پاک نے صلوات و سلام تک پیغام پہنچیا نا. رحمت کائنات چل دے آئے. نبی پاک نے اپنے لال نو اپنے خطاں تے اٹھا لیے. اج نبی پاک دے خطاں تے ہی نبی پاک دا بیٹا اللہ دے حوالے جناب ساواں دی ڈور ٹوٹ گئی, پیغام اجل آ گیا تے جدوں موت دا سنیا آ جائے پھر کوئی روک نہیں جے سکدا, پھر کوئی نہیں جی روک سکدا. جدوں پیغام اجل آ جائے پھر کوئی بندہ دنیا تے رہ نہیں سکدا. انا جل اللہ اذا جاء لا یؤخر, جدوں موت دا سنیا آ جاندا ہے پھر ایک سیکنڈ دی بھی مہلت نہیں ملدی. پچھلے دنوں مری دے واقعے دے اندر 7 ایک جناب ایک خاندان دے افراد جنہاں دے جنازے اٹھائے گئے. اللہ اکبر, اللہ پیغام اجل آ جائے بندہ بچ نہیں جے سکدا. اللہ اکبر. اے تھوڑے دن پہلے ایک نوجوان کبڈی کھیلن والا ٹوبے دا ماپیاں نے بڑے چاواں نال پالیا, ماپیاں نے بڑیاں محبتاں نال پالیا. روڈ ایکسیڈنٹ ہوئے, اللہ نو پیار آ گئے, پتہ چلیا بندہ کچھ ہور چاہندا ہے تے رب کچھ ہور چاہندا ہے. بندے دیاں کچھ اور امیداں نے تے رب کچھ اور کرنا چاہندا ہے. میرے پیغمبر دے خطاں تے نبی پاک دا 18 مہینیاں دا بیٹا ابراہیم جدائیاں دے گیا ہے تے میرے پیغمبر دیاں اکھاں ڈل پیاں تے کفیت کیے. حضرت عبد الرحمن فرماندے نے سونے روئی جا رہے جے, سونے روئی جا رہے جے. میرے پیغمبر فرماندے عبد الرحمن رحمت دے آنسو نے, اے رحمت دے آنسو نے, مطلب محبت دے آنسو نے, اے باپ دے پیار دے آنسو نے, اے باپ دی محبت دے آنسو نے. تے نبی پاک روئے, آپ فرماندے نے ان العین تدمع والقلب یحزن. میرے پیغمبر فرماندے نے بیٹا ابراہیم تیری جدائی دے اندر اکھاں روندیاں پیاں نے, میرے بیٹا ابراہیم تیری جدائی دے اندر تیرا باپ پریشان ہے, تیری جدائی نے تیرے باپ نو پریشان ہون تے مجبور کر دیتا ہے. لیکن پترا تیری جدائی دے اندر میں او کوئی جملے کواں گا جدے نال میرا رب راضی ہو جائے. انا للہ و انا الیہ راجعون. میرے پیغمبر نے دکھ دے موقع تے پریشانی دے موقع تے صبر دا پیغام دیتا امت نو. اے دا ترجمہ پنجابی دے اندر انج بندا ہے, اے منیے رب دی رضا بس جاندا خدا, منیے رب دی رضا بس جاندا خدا, نہیں کسے نو پتا کل کی ہووے. او وڈے وڈے امیداں دے محل بنان والیا, لمیاں لمیاں
پلاننگا کن والے پتہ نہیں کیڑے ویلے پیغام اجلا جانے تیریاں امیداں وچ رہ جانیاں نے تیرے جناب سارے پلان وچ رہ جانے نے منیے رب دی رضا بس جانن دا خدا نہیں کسے نو پتا کل کی گھومڑے بھائی رب کولوں ڈریے بہتا مان نہ پہ کریے اچا دم نہ پہ بھریے بھائی رب کولوں ڈریے بہتا مان نہ پہ کریے اچا دم نہ پہ بھریے نہیں پلدا وسا نہیں کسے نو پتا کل کی گھومڑے منیے رب دی رضا بس جانن دا خدا نہیں کسے نو پتا کل کی گھومڑے ہونا او جو رب نو بھانا لکھیا کسے پاسے نہیں ہو جانا ہونا او جو رب نو بھانا لکھیا کسے پاسے نہیں ہو جانا پاویں کڈا کوئی سیانا ہو جاندی خطا نہیں کسے نو پتا کل کی گھومڑے منیے رب دی رضا اور منیے رب دی رضا بس جانن دا خدا نہیں کسے نو پتا کل کی گھومڑے الذین اذا اصابتهم مصیبہ قالوا انا للہ و انا الیہ راجعون اللہ جو ہوندے میرے رب دی طرف ہوندے تے مومن دکھاں تے بے صبری دا مظاہرہ کردا مومن دا اے شیوے دکھ آئے پریشانی آئے صبر دا دامن نہیں چھڑدا آئیے میرے برادر میرے محترم دکھان دا دور ہے پریشانیاں دا دور ہے تکالیف دا دور ہے ہر بندہ دکھان دے اندر کریا ہویا ہر بندہ پریشانیاں دے اندر کریا ہویا کسے نو جناب بھوک دا دکھ ہے کسے نو اولاد دا دکھ ہے کسے نو ماپیاں دا دکھ ہے کسے نو بیماری دا دکھ ہے کسے نو قرضے دا دکھ ہے کسے نو کسے مسئلے دا دکھ ہے میرے بھائی اے دکھاں نو تکلیفاں نو فیس کرنے جویں نبی پاک نے دسیا جویں قرآن نے دسیا اللہ اکبر آئیے چند مثال اللہ پڑھے سامنے رکھنا چاہنا حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ تعالیٰ نے نبی پاک نے صلاۃ و سلام دے سینہ پاک دے قرآن پاک نازل فرمایا اے مومنہ واسطے پیغام ہے مومنہ واسطے پیغام اللہ فرماندے نے ام خسبتم ان تدخل الجنہ ولما یعلم اللہ الذین جاہدوا منکم ویعلم الصابرین اللہ فرماندے نے تسی گمان کر لیے کہ اسی جنت وچ ایویں ہی چلے جاواں گے فرمایا اسی ویکھنا چاہنے ہاں جہاد کیڑا کر دے تے صبر کیڑا کر دے صبر کرن والیاں واسطے جنت صبر کرن والیاں واسطے جنت اللہ اکبر اللہ آگے میرے برادر کوئی بھی موقع آئے کوئی بھی پریشانی آئے دکھ آئے تکلیف آئے صبر دا دامن نہیں چھڑنا اللہ میں قربان جاواں رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ تعالیٰ نے نبی پاک نے صلاۃ و سلام دے سینہ پاک دے قرآن پاک نازل فرمایا فرمایا ما اصاب من مصیبت الا باذن اللہ اللہ فرماندے نے جو بھی مصیبت آندی ہے کدھروں آندی ہے اللہ دی طرف آندی اللہ دی طرف آندی ہے تے مصیبت آندیاں کیوں نے پریشانیاں آندیاں کیوں نے اللہ فرماندے نے والا نذیقنکم من عذاب الادنا
دون العذاب الاکبر لعلکم یرجعون۔ دھیان کرے آجے، دھیان کرے آجے، بڑا قابل توجہ بات، بڑے دھیان نال گل سن والی۔ کئی بندے پریشانی آجے تے کہندے نے یار اسائیں رب نو لبے ہیں پریشانیاں دین واسطے، دکھ ساڈے گھر دے اندر ہی نے، پریشانیاں ساڈے گھر دے اندر ہی۔ اللہ فرماندے نے میرے بندیو میں تانوں دنیا تے عذاب اس واسطے دینا وا تاکہ دنیا دا عذاب چھوٹا ہے، تانوں قیامت دے وڈے عذاب تو بچا لواں۔ والا نذیقنکم من عذاب الادنی دون العذاب الاکبر۔ اللہ فرماندے نے چھوٹیاں چھوٹیاں سزاواں دے کے، چھوٹے چھوٹے دکھ دے کے، چھوٹیاں چھوٹیاں پریشانیاں دے کے تانوں میں اپنے وال بلانا چاہنا وا، تانوں اپنے دروازے تے لے آنا چاہنا وا۔ والا نذیقنکم من عذاب الادنی دون العذاب الاکبر لعلکم یرجعون۔ شراباں پین والا واپس میرے در تے آ جائے، زنا کر والا دوبارہ میرے دروازے تے آ جائے، میریاں نعمتاں کھا کے مستیاں کر والا دوبارہ میرے دروازے تے لوٹ آئے۔ اے چھوٹیاں چھوٹیاں سزاواں، چھوٹے چھوٹے عذاب دے کر کے میں تانوں آزمانا چاہنا وا۔ میرے بندے میرے وال لوٹ دینے کے نہیں، میرے وال رجوع کر دینے کے نہیں۔ اور میرے برادر میرے محترم اے 2-3 سال ہو چلے نے، ہر سال رمضان تان تو پہلا پابندیاں لگ جاندیاں نے، مسجداں بند کرن دے پلان کیتی جاندی ہے، پر تو رب کولوں نہیں ڈریا، رب وال لوٹ کر کے نہیں آیا، بے حیائی نہیں چھڈی، شراباں نہیں چھڈیاں، 2 نمبریاں نہیں چھڈیاں، اتوں تک کہ 2-3 مہینے واسطے حرم کھلی ہے، دوبارہ اودے دروازے بند کیتے جار، سارا سال گزار دیتا جاندے تے جدوں رب نو راضی کرن دا مہینہ آندا ہے تے مسجداں تے پابندیاں دیاں تیاریاں شروع ہو رہیاں نے۔ میرے بھائی رب دے در تو دور کرن دیاں کوششاں کیتیاں جا رہیاں نے، اور رب کولوں ڈر جا معافی منگ لے، لوٹا رب دے ول لوٹا۔ اے وی تے قضا بے کہ اللہ نے ساڈے واسطے اپنے گھر دے دروازے بند کر دیتے نے، اے وی تے اللہ دی طرف ایک امتحان ہے نا۔ دل تڑپ دے بیت اللہ ویکھن نوں، جیب دے اندر لوگاں دے کول پیسے بھی موجود نے لیکن جا سکدے نہیں جا سکتے۔ آؤ لوٹ آؤ، یہ چھوٹیاں چھوٹیاں سزاواں دے کے اللہ اپنی طرف بلانا چاہتا ہے، یہ چھوٹے چھوٹے دکھ دے کے، اے غربت دا طوفان، مہنگائی دا طوفان، بے روزگاری دا طوفان، ڈالر دا مہنگا ہونا، پاکستان دی معیشت غیر مستحکم ہونا، اس باب دا پیغام ہے والا نذیقنکم من عذاب الادنی دون العذاب الاکبر لعلکم یرجعون۔ مہنگائی وال ویکھ کے رب والا ڈو، غربت وال ویکھ کے رب والا ڈو، او قتل و غارت تے بم دھماکے دوبارہ شروع ہو گیا نے، اے حالات ویکھ کر کے رب والا لوٹاؤ۔ اللہ اکبر۔ اللہ اور نبی پاک نے صلوات و سلام دا فرمان سماعت کرنا۔ میرے تواڈے پیرو مرشد جناب محمد صلی اللہ حدیث پاک پڑھن تو پہلا میں مسئلہ سمجھانا چاہنا، رب اپنے بندیاں تے ظلم کردا، جو سزا مل دی ہے بندے دے گناہ دی وجہ کر کے، کوئی دکھ آندے دو ہی صورتاں نے، اگر ایمان دی حالت دے اندر نیکی دے اندر دکھ آندے پھر تے سمجھو اللہ دی طرفوں ساڈے تے ازمائش ہے، تے برائی کردیاں جے تکلیفاں آندیاں نے پھر ساڈے گناہاں دی نیک تے اسی ایڈے نہیں کہ اسی امتحان وچ پئیے، ساڈے بلے تے ہی کوئی نہیں کہ امتحان رب دے امتحان وچ پئیے، اے ساڈے گناہاں دی سزا ہے، ساڈیاں غلطیاں دی سزا ہے۔ اللہ ساڈے کول تے 5 وقت دیاں فرضی نمازاں بھی کوئی نہیں، ساڈے کول تے نیکی ہے ہی کوئی نہیں کہ رب سانو آزمائے۔ جنہیں دکھ آ رہے نے، جنیاں تکلیفاں آ رہی نے، ساڈے گناہاں دا نتیجہ ہے، ساڈیاں غلطیاں دا نتیجہ۔ اللہ نے اپنے قرآن پاک دے اندر اعلان فرمایا، حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم، اللہ تعالیٰ نے نبی پاک نے صلوات و سلام دے سینہ پاک تے قرآن پاک نازل فرمایا۔ اللہ فرماتے ہیں وما اصاب من مصیبت فبما کسبت ایدیکم ویعفو عن کثیر
فرمایا جڑے تانوں دکھ آندے نے تواڈیاں غلطیاں دی وجہ کر کے آندے نے تے او تیرا بیٹا مہربان ہے تواڈیاں کئی غلطیاں تو وہیں درگزر کر دیندا ہے اونجی معاف کر دیندا ہے وا یعفو عن کثیر کئی غلطیاں اللہ تواڈیاں نظر انداز کر دیندا ہے ہن رب نو پتہ ہے تو شرابی ہے لیکن تیری شراب لوگاں تے ظاہر نہیں ہون دیندا اے رب دی مہربانی ہے رب نو پتہ ہے فلاں بندہ بدکار ہے لیکن او دی بدکاری تے رب نے پردے پائے ہوئے نے اے وی تے اللہ دی مہربانی ہے اگر بندیاں دے گناہ لوگاں دے سامنے ظاہر ہو جان میں تے جے کہنا وا اگر گناہاں دی بدبو ہوئے تے دنیا تے کو بندہ جی نہیں سکدا اس قدر گناہاں دی بدبو دی وجہ کر کے اے معاشرہ جناب خلیص تے گندا ہو جائے اللہ دے قرآن دے ایک اور مقام اللہ فرماندے نے ولا ولو یؤاخذ اللہ الناس بما کسبوا ما ترک علی ظہرها من دابۃ ولکن یؤخرهم الی اجل مسمى واذا جاء اجلهم فان اللہ کان بعبادہ بصیرا فرمایا بندیوں میرے بندیوں اگر میں تواڈے گناہاں دی وجہ کر کے تانوں پکڑ لگ جاواں پھر زمین تے کوئی جاندار رہ ہی نہیں سکدا پھر زمین تے کوئی جاندار زندہ نہیں رہ سکدا ولکن یؤخرهم الی اجل مسمى اللہ نے تانوں کچھ دیر واسطے مہلت دے دتی ہے مہلت دے دتی ہے تے پھر جدوں ٹائم آ جائے گا اللہ فرماندے نے اسی ویکھ لواں گے اے جڑی مہلت دا نجائز فائدہ نہ اٹھا رب دے دروازے تے آ جا جے دکھاں تو بچنا چاہنے پریشانیاں تو بچنا چاہنے آئیے کھن دکھ آندے نے تکلیفاں آندیاں نے بندے دی غلطی دی وجہ کر کے یا امتحان دے اندر دکھ آندے نے غلطی دی وجہ کر کے دکھ آن تے سزا ہویا کر دیئے نیکی تے قائم رہندیاں دکھ آن تے ازمائش ہویا کر دیئے تے جدوں بندے نو دکھ آندے نے تے دکھاں دے بدلے ملدا کیے صحیح مسلم میرے پیغمبر صلوات و سلام نے فرمایا ما یصیب المسلم من نصب ولا وصب ولا غم ولا حزن ولا حزن ولا غم حتى الشوكة يشاقها الا كفر الله بها من خطاياه نبی پاک فرماندے نے جدوں مسلمان کو دکھ آندا ہے کوئی تکلیف آندی ہے کوئی صدمہ پہنچ دے کوئی پریشانی آندی ہے حتیٰ کہ او دے پیر دے اندر کنڈا بھی لگ دے اللہ اے دے بدلے دے اندر اے دے گناہاں نو معاف کر چھڑ دائے دکھاں دے بدلے اللہ گناہاں نو معاف کر دیتا ہے دوسری حدیث دا مفہوم نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا آپ فرماندے نے اللہ جدوں مسلمان محمد مرد تے کوئی تکلیف لے آندا ہے او دے مال تے او دے عیال تے او دے نفس تے اس واسطے اللہ تعالیٰ لے آندا ہے تاکہ میرا بندہ دنیا تو جاوے تے گناہاں تو پاک ہو کر کے جائے تاکہ میرا بندہ دنیا تو جاوے گناہاں تو پاک ہو کر کے جائے اللہ اکبر اللہ آئیے ادا مطلب ہے بندے تو کو دکھ آئے انہاں دکھاں دی وجہ کر کے اللہ تعالیٰ گناہاں نو معاف کر دیں دے اللہ اگلی حدیث سماعت فرمانا حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے صلوات و سلام دے کول پوچھیا گیا سونیو دسیو نا سب تو زیادہ دکھ کناں نو آئے نے سب تو زیادہ تکلیفاں کناں نو آئیاں نے تے نبی پاک فرماندے نے اشد الناس بلاء الانبیاء ثم الصالحون نبی پاک فرماندے نے سب تو زیادہ دین دے معاملے دے اندر دکھ آئے نے تے اللہ دے نبیاں نو آئے نے پریشانیاں آئیاں نے تے اللہ دے نبیاں نو آئیاں نے اللہ دکھ آئے نے تے نیک لوگاں نو آئے نے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے کئیاں نو تے رب نے اس قدر آزمایا ہے کہ انہاں دے تن تے غربت دی وجہ کر کے کپڑے نہیں سویا کردے سوائے ایک کھردرے قمیض دے اس تو علاوہ
انہاں دے تن تے کپڑا بھی نہیں سی ہویا کردا اس قدر اللہ تعالی نے اسمایا اللہ اکبر اللہ نبی پاک نے صلوات و سلام فرماندے نے سب تو زیادہ دکھ آئے نے اس معاملے دے اندر نبیاں نو آئے نے کیڑا دکھ ہے جڑا نبیاں برداشت نہیں کیتا ایک مثال دینا چاہنا اللہ دے پیغمبر حضرت ایوب علیہ السلام اللہ نے دولتاں بڑیاں عطا کیتیاں اللہ نے مال بڑا عطا کیتا اللہ نے اولاد بڑی خوبصورت عطا کیتی لیکن دکھ آ گئی ہے پریشانی آ گئی ہے اللہ دی قسم مفسرین لکھ دینے 18 سال اللہ دے پیغمبر نے بیماری دے اندر گزارے نے 18 سال اللہ اکبر اللہ تے کئی ایسے بندے ہوندے نے جڑے زخمات تے نمک چھڑکن والے کئی ایسے ہوندے نے اوکھے ویلے حوصلے دین والے اوکھے ویلے بندے دے جناب پریشانی دے اندر کم آن والے تے دوست چل دے آئے حضرت ایوب دے کوڑ انہاں ویکھیا سارے جسم دے اندر بیماریاں نے تے ایک کہن لگا لگ دے اپنیاں کیتیاں دے اندر پھڑیا گیا ہے اللہ میری توبہ اللہ میری توبہ اللہ تعالی اپنے پیغمبراں کولوں گناہ ہون دیندا اللہ اپنے نبیوں کو گناہ نہیں ہون نبی گندئی ہوئے جڑا گناہاں تو پاک ہوئے نبی گندئی ہوئے جڑا گناہاں تو مبرہ ہوئے اللہ انہاں نبیوں نو ہی نہیں چھڈیا انہاں اللہ دے نبیوں نو گل کر دیتی ہے تے رب دے پیغمبر دا دل دکھ گیا اللہ ہن تے سجنا اٹھ کے مینے مارنے شروع کر دیتے نے اللہ ہن تے اپنے اٹھ کے گلاں کرنیاں شروع کر دتیاں نے قرآن کہندا ہے اللہ دے پیغمبر نے آوازاں لگائیاں نے وَأَيُّوبَ إِذْ نَادَىٰ رَبَّهُ أَنِّي مَسَّنِيَ الضُّرُّ وَأَنْتَ أَرْحَمُ الرَّاحِمِينَ اللہ دے پیغمبر نے رب دے تلے مارن اللہ مینوں تکلیف آئی ہے مینوں دکھ آئے تے مالکا تو ہی رحم کرن والے آسمان والے رب نے آسماناں تو رحمتاں کیتیاں مال بھی دے دیتا صحت بھی دے دیتی سارا کچھ لٹا دیتا پتہ چلیا نبیوں تے بھی دکھ آئے نے نبیوں نوں امتحاناں دا سامنا کرنا پیا ہے تے یاد رکھیا جے دکھ دے اندر تکلیف دے اندر پریشانی دے اندر اگر کوئی چیز رب لے لیندے تے اودے بدلے دے اندر بڑا کچھ عطا کر دے اودے نال بہتر عطا کر دے نبی پاک نے فرمایا جدوں اللہ تعالی اپنے بندے دیاں دو محبوب چیزاں لے لیندے یعنی اکھاں دی بنائی واپس لے لیندے تے رب تعالی اس دکھ دے بدلے دے اندر ایدا جنت دے اندر محل بڑا چھڑدا ہے جدو بندے تے تکلیف آندی ہے پریشانی آندی ہے مصیبت آندی ہے اللہ اس پریشانی دے بدلے دے اندر اس دکھ دے بدلے دے اندر انہوں بہتر عطا کر دے اللہ کو اکبر اللہ ایک مثال بیان کرنا چاہنا قرآن پاک دی اے ویکھو نا ایک ملکہ ہے ایک شہزادی ہے شہزادیاں والی زندگی بسر کر والی کو عام شہزادی نہیں فرعون دے گھر دے اندر رہن والی ون سمنے لباس پہنن والی طرح طرح دے کھانے کھان والی نوکر غلام اگے پیچھے نے حکومت دے قدماں دے اندر اللہ اکبر اللہ دے ہن ہویا کیے انہیں رب دے رب دی توحید دا اقرار کر لیے حضرت موسیٰ دا کلمہ پڑھ لیے تے فرعون کہن لگیا آسیاں کیڑا کم شروع کر لیے اللہ اکبر اللہ یا موسیٰ دا کلمہ چھڑ دے تے یا پھر میں تنوں بڑیاں سخت سزاواں دواں گا اللہ اکبر اللہ یاد رکھ اگر مینوں رب نہیں منے گی تے میں تنوں بڑے دکھ دیواں گا بڑیاں تکلیفاں دیواں گا تے کہندا کی اے گھر دی تو بیوی گو کر جے سجدہ نہ کریں گی بدن وچ میخاں مارا سختیاں جریں گی سولی چڑھاواں ایویں تڑپتی مریں گی کسے نے چھڑانا تینوں نہیں آسیہ کیا میں نہیں شرک کماونا لال کفارا میں نہیں دوزخ نو جاونا کر لے تو مرضی جنہ دکھ پچاونا جان دا خوف مینوں نہیں کسے کہن والے کیا
آسیہ ایڈیاں سہولتاں چھوڑ کر کے ایڈیاں نعمتاں چھوڑ کر کے اپنے آپ کو دکھاں دے اندر پا لیے ایڈیاں سہولتاں چھوڑ کر کے اپنے آپ کو پریشانیاں دے اندر ڈال لیے ایک پاسے غلام نے ایک پاسے لونڈیاں نے ایک پاسے تیرے گھر دے اندر حکمرانی تے تیری جناب ہے اے ساری عزت شہرت ہے تے ایک پاسے دکھی دکھ نے ایک پاسے تکلیفاں نے دکھاں والا رستہ اختیار کیتا ہے تے بی بی آسیہ کہندی ہے او مزہ آرام دے اندر نہیں جڑا مزہ رب دی توحید دے اندر دکھ سہن دا ہے او مزہ دنیا دی دولتاں دے اندر نہیں او تو مزہ دنیا دیاں حکومتاں دے اندر نہیں جڑا مزہ رب دی توحید دے اندر مارا کھان دے انہاں ظالم حضرت آسیہ دے ہتھاں دے اندر کل لگا دیتے نے ہتھاں دے اندر میخاں لگا دتیاں نے پیراں دے اندر کل ٹھوک دیتے نے تے دیوار تے پتھر رکھ دیتا ہے فرعون کہنے لگے آسیہ گل سن یاد موسیٰ دا کلمہ چڑھ دے نہیں تے پتھر گرا کر کے تینوں مار دیوانگے اللہ کو اکبر اللہ تے ہن بی بی نے ایتھے ہی لیٹیاں اپنیاں کالاں اپنے رب نال ملا لیاں نے اللہ بازارا بلاغ مثل للذین آمنوا امرأۃ فرعون اذ قالت رب ابن لی اذ قالت رب ابن لی اذ قالت رب ابن لی عندک بیتا فی الجنہ ونجنی من فرعون وعملہ ونجنی من القوم الظالمین بی بی نے رب نال کالاں ملا لیاں نے یار کس درد نال حضرت آسیہ نے رب نو پکاریا ہوئے گا کس دکھ نال حضرت آسیہ نے رب نو پکاریا ہوئے گا اللہ سونیا ہن میں انہاں دیاں تکلیفاں تو تنگ آ گئیاں اللہ میں انہاں دیاں تکلیفاں تو پریشان ہو گئیاں ہن مینوں اپنے کول بلا لے اپنے گاں مینوں جنت دے اندر جگہ عطا کر دے مفسرین لکھ دے نے انہاں پتھر گرا کر کے سیدہ آسیہ نو شہید کرنا سی اللہ تعالی پتھر گرام تو پہلے ہی حضرت آسیہ دی روح نو جناب بلا لی اپنے کول اللہ کو اکبر تے رب نے سارے پردے گھٹا کر کے بی بی آسیہ نو دنیا دے اندر ہی جنت وچ انہاں دا محل وکھا چھڈیا ہے اللہ کو اکبر یہ تو پتہ چل دے جدوں کو دکھ آندے کوئی تکلیف آندی ہے اللہ دے بدلے دے اندر بہتر عطا کر دیندے حضرت آسیہ نے رب دی توحید دی خاطر سارا کچھ چھڑ کے صبر دا مظاہرہ کیتا ہے اللہ نے بدلے دے اندر جنت عطا کر دیتی ہے تے نبی پاک دا فرمان میرے تواڈے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے صلاۃ و سلام فرماندے نے جدوں اللہ تعالی کسے بندے نال بھلائی دا ارادہ کر دے تے او دے گناہاں دی سزا اونوں دنیا تے دے چھڈدا ہے اللہ اکبر اللہ جدوں اللہ تعالی اپنے کسے بندے نال بھلائی دا ارادہ کر دے تے او دے گناہاں دی سزا دنیا تے دے چھڈ دے تے اللہ تعالی حدیث پاک دے اگلے الفاظ نبی پاک فرماندے نے اللہ تعالیٰ اگر کسی کو انتقام لینا چاہے انہوں دنیا تے ٹلا چھڑ دیندا ہے او دا حساب قیامت والے دن ہوئے گا دنیا دی سزا تے کچھ بھی نہیں دنیا دی سزا اللہ ویسے سانو گناہاں تو بچائے سزاواں تو بچائے دکھاں تو بچائے پریشانیاں تو بچائے لیکن حضرات اللہ دی قسمیں بہت بڑی بات ہے کہ اللہ تعالیٰ دکھاں تو بچا کے آخر دیاں پریشانیاں تو بھی بچا لوے آخری حدیث پڑھا گل ختم کرا دکھ آ جان پریشانیاں آ جان تے بے صبرا ہونا پریشانی دے اندر آ کے موت منگنی پریشانی دے اندر آ کے اے نہیں کہنا کہ اللہ میرے گناہاں دی سزا مینوں دنیا تے دے لے اے بھی کہنا نہیں کہنا صحیح مسلم دی روایت پیش کر کے گل ختم کرا میرے تواڈے پیرو مرشد جناب محمد
صلی اللہ علیہ وسلم نبی پاک نے صلوات و سلام دے صحابی سیدنا حضرت انس رضی اللہ عنہ کو بیان کر دے نبی پاک دے کہ صحابی کئی دنوں تو نبی پاک نے صلوات و سلام دی مجلس دے اندر حاضر نہیں ہوئے. نبی پاک نے صلوات و سلام فرماندے میرے صحابہ میرا صحابی کتے صحابہ کہتے ہیں سونے ہوتے بیمار ہے. نبی پاک نے صلوات و سلام فرماندے نے چلو دی تیمارداری کر کے آئیے وہ دی خبر لے کر کے آئیے. مومن بندے دی عیادت کرنا مریض دی عیادت کرنا بڑا بڑا عمل جے. ایتھے مینوں حدیث یاد آئی علامہ البانی رحمہ اللہ تعالی سلسلہ تو صحیحہ دے اندر نقل کر دینے حضرت عبد الرحمن بن ابی لیلہ رحمہ اللہ تعالی بیان کر دینے حضرت ابو موسیٰ اشعری رضی اللہ تعالی کو سیدنا حضرت حسن بولو رضی اللہ تعالی بولو رضی اللہ تعالی کو دی عیادت واسطے گئے نے تیمارداری کرن واسطے گئے نے. اللہ اکبر اللہ. حضرت حسن بیمار ہو گئے حضرت علی دے بیٹے بیمار ہو گئے. کون بیمار ہوئے؟ حضرت حسن تے حضرت علی دے بیٹے. اللہ جڑے مشکل کشا ہون انہاں تے مشکلاں آندیاں جڑے بنا مشکل کشا ہون انہاں تے بیماریاں آندیاں انہاں تے بیماریاں نہیں آندیاں. حضرت علی دے بیٹے حضرت حسن بیمار ہو گئے. اللہ اکبر اللہ. ایویں کئی لوگاں غلط فہمیاں پلا دیتیاں جی بھابی حضرت علی نوں نہیں ماندے. اللہ دی قسم سی سب کچھ مننے آ لیکن مشکل کشا ماندے نہیں مشکل کشا نہیں ماندے. حضرت علی فاتح خیبر بھی نے حضرت علی حضرت فاطمہ دے شوہر بھی نے حضرت علی حسنین دے بابا بھی نے حضرت علی میرے پیغمبر دے ویر بھی نے حضرت علیوں نے جنہ دے بارے نبی پاک نے فرمایا لی تیرے نال رب بھی پیار کر دے تے رب دا رسول بھی پیار کر دے. حضرت علی کون نے جنہ دے بارے نبی پاک نے فرمایا لی تیرے نال بغض رکھن والا منافق ہوئے گا تیرے نال محبت کرن والا مومن ہوئے گا. حضرت علی کون نے جنہ دے بارے نبی پاک نے فرمایا لی تیرا میرے ہاں مقام میں جویں حضرت خرون دا حضرت موسیٰ دے خواہ مقام سی لیکن آنا خاتم النبیین لا نبی آبادی. حضرت علیوں نے اللہ دی قسمیں جنہاں نو اللہ تعالی نے فاتح خیبر بنایا جنتی جوانوں دے سردار انہاں دا باپ بنایا جنتی عورتوں دی سردار انہاں دے شوہر بنائے. گل حضرت علی دی آئیے چلو ایک دو جملے سنا دیواں. سونا علی ہے پے کردا نالے فاتح خیبر دا سونا علی ہے پے کردا نالے فاتح خیبر دا جگ سارا جاندا اے وہابی نوکر ہے دردا. سونا علی ہے پے کردا نالے فاتح خیبر دا جگ سارا جاندا اے وہابی نوکر ہے دردا. کیوں دور دور رہنا اے نہیں کول ساڈے بہنا اے کیوں دور دور رہنا اے نہیں کول ساڈے بہنا اے اس لئی تو سجنا برا سانو کہنا اے اس لئی تو سجنا برا سانو کہنا اے. اج تک میں لا دیواں گل مکدی مکا دیواں اج تک میں لا دیواں گل مکدی مکا دیواں ہے دردی جتی دی مٹی او تمغہ میرے سردا. سونا لیے پے کردا نالے فاتح خیبر دا جگ سارا جاندا اے وہابی نوکر ہے دردا. اللہ اللہ میں قربان جاواں. حضرت علی رضی اللہ عنہ دے بیٹے بیمار ہوئے حضرت ابو موسیٰ خبر لین واسطے گئے تے دشمناں دے پتراں دیاں خبراں لئیاں جاندیاں. بولو کہنے نے صحابہ آپس دے اندر حضرت علی دے صحابہ نے اختلافات سن ایماندار نال دسو دشمناں دے پتراں دی خبر لیندا ہے کدی نہیں لیندا. حضرت ابو موسیٰ گئے
تے جدو پہنچے نا حضرت علی فرماندے نے ابو موسیٰ کیویں آئے؟ کہنے لگے میں حسن دی خبر لین واسطے آیا۔ حضرت علی فرماندے نے پھر سنو نبی پاک علیہ السلام نے فرمایا جڑا بندہ کسے مریض دی تیمارداری کرن واسطے جاندے جدو مریض دے کوڑ جا کر کے بیٹھ جاندے اللہ تعالیٰ انہوں اپنی رحمت دے اندر سمیٹ لیندے انہوں اپنی رحمت دے اندر ڈھانپ لیندے تے نال فرمان لگے نبی پاک فرماندے نے وہ جڑا تیمارداری کرن واسطے آندے حضرات توجہ کرنا جنت دے خاص میویاں دے اندر رہندے اگر صبح جاندے شام تک اگر شام جاندے تے صبح تک 70,000 فرشتے ادے واسطے رحمت دی دعا کر دے رہندے بیمار دی تیمارداری کرن دا ایڈا فائدہ نبی پاک گئے صحابی دی خبر لین تے ویکھیا نبی پاک دا صحابی سک کے اینج کر کے منجی نال منجی ہو گیا آپ فرماندے نے صحابیا کو رب کو دعا تے نہیں مانگ لی ہو کہندا سونیا میں اللہ کو دعا کیتی اللہ میرے گناہاں دی سزا مینوں دنیا تے دے لے نبی پاک فرماندے نے کدے اندر طاقت رب دی دتی ہوئی سزا برداشت کر سکے نبی پاک فرماندے نے انج دی دعا نہیں کرنی رب دے کولوں منگنا ہوئے تے منگنا ہے اللہم آتنا فی الدنیا حسنا وفی الآخرۃ حسنا وقنا عذاب النار نبی پاک نے ادے واسطے دعا کی تھی اللہ نے انہوں صحت عطا کر دی تھی رات دکھان دے اندر کتاب و سنت انہوں سامنے رکھنا ہے پھر انشاءاللہ دکھان دے اندر بھی آسانیاں ہو جان گیاں اللہ تعالیٰ کو دعا ہے اللہ تعالیٰ سانو جو سنیا سنایا عمل کرن دی توفیق عطا فرمائے پریشانیاں دے اندر اللہ تعالیٰ صبر دا مظاہرہ کرن دی توفیق عطا فرمائے آخر دعوانا الحمدللہ رب العالمین